لیکن کوئی قابل ہو تو ہم شانے کہی دیتے ہیں، ڈھونڈنے والوں کو دنیا بھی نہیں دیتے۔ کو روزے دے نیڑے تا آوے تا پتہ لگے کہ ثواب کتنا ہے کہ اے مقام کتنا ہے کہ اے بخشش دے پروانے کتنے کہ روزے دار چپ بھی ہے تے نیکیاں نے، ایک بری بولدا بھی ہے تے اس نو 70,000 ملائکہ شام تکر اس دے نامہ اعمال ثواب لکھ دے رہندے نے۔ ایک کوشش کران گے اسی یہ ذوق پیدا کریں گے، یہ محبت پیدا کریں گے تو انشاءاللہ عز و جل زندگی سور جاوے گی۔ یہ مقام عمل دی دنیا چ ملے گا۔ میں مفتی منیب الرحمان دی ایک گل مجھے بڑی خوبصورت یاد آ گئی، اور مفتی اکمل بہت بڑے ARYQ TV تے ہوندے نے، بہت بڑے شیخ الحدیث نے، بہت بڑے مفتی نے، اور انہوں دا فتویٰ بہت زیادہ چلتا ہے۔ مفتی اکمل صاحب فرماندے نے کہ مفتی منیب الرحمان صاحب نے ایک جگہ تے محفل پڑھن گئے، سانو ہی جیاں جنتاں دے باغ وکھائے جا رہے ہیں، اے تو 10 روپیے نعت خان تے دیو تے جنت تے سیدھا ٹکٹ لگ گیا۔ سانو دھوکھے دے اندر انہاں خطیباں اور وائدہ نے ڈال دیتا ہے۔ عمل دی راہ وکھاون دی لوڑ ہی کوئی نہیں، کیونکہ عمل دی گل کرو گے تو وہ ڈوٹ بند ہو جان گے۔ مفتی منیب الرحمان صاحب آپ نے ایک محفل دے اندر چلے گئے جلدی، وہ نعت خان نہ انہوں نے جنت چپڑائی کھوتا تے جنت ستویں جنت تو بھی اگلے پار لے جائی کھوتا گلاں نالی۔ تو مفتی منیب الرحمان صاحب کو میں کہا، آپ نے فرمایا او بیلیو دوستو، آپ نے اردو وچ گل کیتی کہ دوستو بیلیو تسی آؤ جنت چپڑے کھوتے تے میں بیٹھا زمین تے، میرا خطاب سنن واسطے تھوڑا جا زمین تے بھی آ جاؤ، میں تانوں دین اور شرع دیاں گلاں بھی دس لواں، اے تے ڈائریکٹ تانوں اے تے زمین تو چاہ کے جنت وچ گتی بیٹھا۔ نعت خان داڑھی منڈا ہوئے گا کوئی فکر نہیں، نقیب داڑھی منڈا کوئی فکر نہیں، پیر داڑھی منڈا کوئی فکر نہیں، سانو صرف مولوی شریعت دا پابند چاہیے تے مننی ایسا ہوندی بھی کوئی نہیں، مولوی مننی ایسا داڑھی منڈا پیر تے ہوندی مننی، نعت خان وہ ساڈے واسطے دلیل بن جانا ہے۔ اسی نقیب نو دلیل بنا لینا تے امام دی مولوی نہیں مننی، امام نو وہ حدیث بیچارہ پڑھدا پیو سی، قرآن دی ایت پڑھ کے سمجھیندا پیو سی، مولوی ساڈی ادلے کھانے چ سننی تے ادھر چ نکال دین۔ خدا را شریعت دے مسائل سمجھن دی کوشش کرو۔ دعا ہے رب العالمین سانو عمل دی توفیق عطا فرمائے، وما توفیقی الا